أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھو. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلی علیہ. محبت نال اونچی آواز نال پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا شفیع المذنبین. یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا فاغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله على حبيبه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. حد سارے جمل جہان دی ہے بے حد لجپال دی حد کئی نہیں. جت والا کو لکھ پال بنائے اندے فیض کمال دی حد کئی نہیں. بدکار تے مجرم دی وچ قبر اندر آلمن سنبھال دی حد کئی نہیں. آزاد نبی کل حد کر گئے آمنہ دے لال دی حد کئی نہیں. واجب الاحترام بزرگوں، بھائیوں، دوستو، میں اتنی خوبصورت محفل دے انعقاد تے اپنی برادری دے محترمین محترم جام محمد زمان صاحب، جام صابر صاحب، ظفر صاحب اور انہوں نے دیگر دوست احباب اعزاء اقارب مبارکباد پیش کرینا اور دعا کرینا کہ رب العالمین اس محفل پاک نو اپنی بارگاہ پاک وچ قبول و منظور فرمائے. نعت خان کولو تساں نعت سماعت فرما چکے ہو، خلیفہ صاحب نے بھی نعت پڑھی ہے. توجہ نال میری معروضات بھی تساں سماعت کرے سو. اللہ تعالی حق سچ عرض کرنے دی توفیق عطا فرماوے. میرے تو بعد حضور قبلہ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان عاشق رسول فنا فی الرسول حضرت قبلہ پیر سید ثناء اللہ شاہ صاحب بغدادی مدظ اللہ العلی انشاءاللہ تواڈے سامنے عظیم الشان خطاب فرمائے سن.
حکم دے مطابق فقیر حاضر ہے، بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز پہ کرنا، توجہ کرے سو دوستو۔ جڑے کلمات پاک میں تواڈے سامنے تلاوت کیتے نا، انہاں دا ترجمہ پہلے سماعت فرماؤ۔ اللہ پاک ارشاد فرمایا، او لوگ جڑے پیروی کریں اس رسول نبی امی دی، یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، او اس محبوب دا تذکرہ، اس محبوب دا ذکر ایدی آمد تو پہلے تورات اور انجیل دے اندر پڑھتے رہے، ذکر کرتے رہے، سنتے رہے، اور اس محبوب دیاں شاناں انہاں دیاں کتاباں دے اندر ذکر ہوندیاں آئیاں اور انہوں ملدیاں رہیاں۔ یامرہم بالمعروف وینہاہم عن المنکر، اس محبوب دی یہ شان ہے کہ جڑا نیکی دا حکم دیندا ہے، برائی تو روکدا ہے۔ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، پاک چیزاں انہاں واسطے حلال کردا ہے اور ناپاک چیزاں انہاں دے اوتے حرام قرار دیندا ہے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، اور انہاں تو انہاں دے بوجھ دور کرن والی ذات اے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ محترم حضرات، یہ کلمات میں تواڈے سامنے تلاوت کیتے جنہاں دا ترجمہ میں ذکر کر دیتا ہے۔ معلوم ہے ہویا کہ ساڈے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد تو پہلے اللہ نے اپنے محبوب دے تذکرے تورات وچ بھی جاری فرمائے اور انجیل وچ بھی جاری فرمائے۔ اچھی آنکھوں چ ذرا محبت نال سبحان اللہ۔ بچے پیدا ہوندے، لوگاں دے گھر اولاد پیدا ہوندی ہے، کسے ماں باپ نو یہ پتہ کوئی نہیں ہوندا کہ ساڈا یہ پیدا ہونے والا بچہ، یہ جڑا پیدا ہوئے ایک مستقبل کے بن سی، ایک کے بن کے آیا ہے، یہ مستقبل کے ہو سی، یہ اگاں کے بن سی، کسے ماں باپ نو علم نہیں ہوندا۔ ساری دنیا دے بچے پیدا ہوندے اور بعد محنت کر کے، کوشش کر کے، ہمت کر کے کسے مخصوص مقام تے، کسے مرتبے تے، کسے مقام تے جا کے پہنچ دیں۔ حضرات گرامی قدر، لیکن ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہوئے کہ جڑے آ کے نہیں بنے، بن کے تشریف لے آئے۔ سبحان اللہ، اس دنیا آ کے نہیں بنے بلکہ حضور بن کے تشریف لے آئے ان کائنات دے اندر۔ سرکار دا چرچا، نبی علیہ الصلوۃ والسلام دا ذکر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت و عظمت، اے نہیں کہ حضور آئے دنیا تے مڑ اللہ پاک نے اے عطاواں کیتیاں، بلکہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات اور حضور دے نام دے چرچے اس کائنات دے اندر شروع تو ہوندے چلے آئے، بلکہ ساری کائنات نو اللہ پاک بعد وچ پیدا کیتا ہے۔ محمد کریم دی ذات نو اللہ پاک نے سب تو پہلے پیدا فرمایا ہے۔ اے مارکا جڑے گلاں نو لگے بیٹھے نا، گل اے وے کہ ساڈیاں سنو، اساں تانوں سناون آئے بیٹھے ہیں، تساں اپنیاں کرو تو مڑ میاں تہاڈی مرضی۔ توجہ نال بہو، سرکار دے ذکر دی بات ہے۔ محترم حضرات، جدا ساڈے بابا جی آدم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جنت چوں زمین تے بھیجیا، کئی لوگ آتے ہیں بھائی جنت چوں کڈ دتا، کدے بھی یہ ذہن وچ گل نہ رکھیا ہے، نہ زبان تے لے آیا ہے کہ اللہ نے بابے آدم نو جنت چوں کڈیا۔ جنوں کڈیا ہے وہ شیطان ہے، سمجھ آئیے نا، اللہ نے بابے نو کڈیا نہیں، جنوں کڈیا ہے وہ شیطان ہے۔ عزت تے احترام نال زمین تے بھیجیا، فرمایا تیری پشت دے اندر ساری کائنات انسانیت دیاں روح ہیں، اور تیری اولاد ایہو جے لوگ بھی ہیں جڑے پلیت ہیں، ناپاک ہیں، انہاں نو باہر کڈ کے لیا، کلا باہر پیا جانا ہے، جداں واپس آسے ارباں خرباں نالوں بھی زیادہ تیرے بچے، تیری اولاد تیرے نال ہو سی۔ اج تینوں کلا بھیج رہے ہاں، جداں مڑ قیامت وچ میری بارگاہ چاسیں تے جنت چاسیں، آدم تو کلا کوئی نہ ہو سے، تیری اولاد بھی تیرے نال لے کے تو جناب جنت دے اندر آ۔ ایمان نال دسو، جو پوتر نال ہوون تے پیو نو خوشی ہوندی ہے کہ کوئی نہ؟ بولو، خوشی ہوندی ہے نا؟
اولاد نال ہوئے. بابا جی آدم علیہ السلام کلے آئے تے جداں واپس جنت تشریف لے جاسن، اج بھی وہ جنت چن، لیکن جداں قیامت والے دے جنت جاسن مڑ ارباں خرباں انسان ابراہیم ورگے، آہا سرکار ابراہیم ورگے بھی آپ دے بیٹے ہو سن تے او بھی نال، نوح علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، یوسف علیہ السلام تے سب تو بڑھ کے میرے محمد علیہ السلام. آہا فرمایا کلا جا رہے ہیں تے جداں واپس آسیں تے تیرے نال شہر آباد ہو سی تیری اولاد دا تے آدم تو مڑ ویکھ کے خوش ہو سیں کہ میرا تیرے تے کتنا انعام ہویا ہے. توجہ ہے صحیح، سبحان اللہ آکھو، اونچی آواز نال آکھو سبحان. بہرحال جداں زمین تے تشریف لے آئے نا بابا جی آدم علیہ السلام تے جتھے اترے اس ویلے بندے دا نشان کوئی نہ زمین تے، بالکل زمین تے آبادی ہائی کوئی نہ، انسان ہن کوئی نہ. تے انسان جڑا ہے یہ انساناں دے نال رہے تا خوش رہندا ہے. کلا بندہ تساں مکان وچ بند چ کرو کسے کلی جگہ تے بہت بڑی فیسلٹیز ہوویں او بڑا اتنے آرام ہوے اس نوں، لیکن رکھو کلا یقین منو چند دے تاب آسی مر جاسی. کیوں کہ بندہ انسان جڑا ہے وہ کلا رہ ہی نہیں سکدا. سمجھ آئی؟ معاشرتی زندگی نو انسان پسند کریندا ہے، کلا نہیں رہ سکدا. ہن بابا جی جدوں آئے اما کسے ہور جگہ تے اتری، بابا آدم کسے ہور جگہ تے اتریا. جداں زمین تے آئے نواں ماحول جنت چ آئے پریشان ہو گئے، وحشت طاری ہو گئی، دل گھبراون لگ گیا. اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا میرے آدم دی وحشت دور کر. آئے ہائے پریشان ہو گیا میرا محبوب، میرا بندہ پریشان ہو گیا، دی وحشت دور کر. توجہ ہے صحیح؟ مولا کیویں دور کراں؟ توجہ کرنا ذرا، کیویں دور کراں؟ فرمایا ون کے ذرا اذان دے. آہا اذان دے میرے آدم دے کول کھلو کے، جا کے اذان دے. سیدنا آدم دے کول آ کے جبریل علیہ السلام اذان دیتی. توجہ ہے بابا؟ بیٹھے ہو کے وگ گئے ہو؟ ہاں اچھی آکو ذرا محبت نال سبحان اللہ. آدم علیہ السلام دے کول آ کے جبریل اذان دیتی. دلائل النبوت شریف امام بیکی رحمت اللہ علیہ اس حدیث نو نقل کیتا. نہ ہوئے میں ذمہ دار ہاں. اذان دیتی کیڑی اذان دیتی؟ وہ سنیو جڑی تساں اساں دینے. اجے زمین تے کوئی انسان آباد نہیں، کلے آدم علیہ السلام. جبریل علیہ السلام آئے، بابا جی پریشان انہوں وحشت کلے دوجا بندہ کوئی نہیں. جداں وحشت دل نوں تاری ہوئی اللہ فرمایا جبریل میرے آدم کو ون کے اذان دے. آ کے اذان دیتی تے کہڑے لفظ بولے؟ اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. تے جدا انہاں لفظاں تے پہنچے اشہد ان محمد رسول اللہ، تے میرے نبی دا نام اذان چایا. اللہ جاندا بابے آدم علیہ السلام دے کناں نال سماعتاں دے نال جدا سونے نبی دا نام گونجیا، تیرے تے میرے نبی دا نامی نامی اس میں گرامی آدم علیہ السلام دی سماعت دے نال ٹکرایا. وحشتاں دور ہو گئیاں، اضطراب دور ہو گیا، سکون آ گیا. کیوں؟ تیرے نام وچ رب رکھیاں شفا آقا تیرے نام وچ رب رکھیاں شفاواں. ہاتھ کھڑا کرو جڑا سرکار دا نوکر بیٹھا ہے. اچھا گل کرو مل کے پڑھسو، بولو حضور دی نعت پڑھسو مل کے، ذرا آکھو سبحان اللہ. یہ 40 چک دی سرزمین جاما دا ڈیرا یہ زمین اج گواہ ہو ونجے، کل قیامت والے دن تے تے میرے اگے گواہی دے مولا انہاں نوں معاف کر دے جیو جیویاں تیرے محبوب دیاں نعتاں شوق نال پڑھدیاں مل کے کہو تیرے نام وچ رب رکھیاں شفاواں آقا تیرے نام وچ رب رکھیاں.
اجے بھی جناب والا جٹ کے بندے آواز نیوے کر دے گئے اچھی آواز نال مل کے ذرا تیرے نام وچ رب رکھیاں شفاواں آقا تیرے نام وچ رب رکھیاں شفاواں تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں آقا تیرا لیا ٹل جاندیاں بلاواں سونے تیرا لیا ٹل جاندیاں بلاواں معلوم ہویا ایک تیرے میری سرکار دی ذات جنہ دا تذکرہ ہر زمانے وچ ہر مکان وچ اللہ دی قسم کملی والے دے نام دے ڈنکے وجدے رہے ہیں پوری کائنات وچ سرکار دا تذکرہ شروع تو ہوندا چلا آیا ہے تورات میرے نبی دے ذکر نال بھری ہوئی ہے انجیل میرے نبی دے ذکر نال بھری ہوئی ہے اللہ اکبر جیڑی آسمانی کتاب اس کائنات وچ آئی ہے سرکار دے تذکرے نال بھری ہوئی ہے اللہ اکبر میرے دوستو یہ اج دا نہیں جدوں دی کائنات بنی ہے تائیوں تے قبلہ عالم پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرما گئے کن فیکون تا کل دی گل کن فیکون تا او کل دی گل اسا اگے بھی پری لگائی تو میں حرف نشان نہ آہا جدوں دتی نیم گوائی اجے بھی سانو او پہ دس دے دیلے بوٹے کائی میرا علی شاہ رل تائیوں بیٹھے جدوں سکھ دوانو آئی محبت نالا کو سبحان توجہ ہے سائیں سبحان اللہ اچھا جی میں آیت پڑھی ہے نا یہ سرکار دو ترے نام اللہ دی کتنے بولو کتنے کیڑے کیڑے رسول نبی تے امی بولو رسول نبی تے امی اچھا انہاں دی ترتیب بھی بڑی عجیب ہے میرے وال توجہ رکھو انہاں دی ترتیب بڑی سونی پہلے رسول ہے مڑ نبی ہے تے مڑ امی ہے ٹھیک ہے نا صحیح رسول کینوں آدھے جڑا اللہ دا بھیجے ہویا ہوگے جڑا شریعت دا مالک ہوگے تے جن دے کول کتاب ہوگی مسئلہ پکا لو سمجھ آندی پئی رسول کینوں آدھے جڑا اللہ دا بھیجے ہویا ہوگے بولو اللہ دا بھیجے ہویا ہوگے جڑا مالک شریعت ہوگے صاحب شریعت ہوگے تے جن دے کول کتاب ہوگی ٹھیک ہے نا صحیح اچھا نبی کینوں آدھے نبی نو آدھے بھائی جڑا اللہ دا بھیجیا ہویا ہوگے جن دے کولو کتاب کائی نہ ہوگی ٹھیک ہے نا اگلے رسول دی شریعت دے اوتے عمل کراوے اونوں آدھے نبی ٹھیک ہے صحیح تے امی کینوں آدھے کئیاں لوگاں آکھیا بھائی امی آدھے ان پڑھ امی کیا آدھے ان پڑھ جڑا پڑھا لکھا نہ ہوے نا اونوں آدھے امی ان پڑھ امی آدھے لیکن انہاں بدبختاں نوں پتہ نہیں کہ ظالمو ایک ہور دے اوتے بولیا ونجے نا تے اے دا معنی ہوندا ہے ان پڑھ تے جداں کملی والے تے بولیا ونجے جداں حضور تے بولیا ونجے تے اے دا معنی ان پڑھ نہیں کہ معنی ہوندا ہے معتمدات توجہ کرنا اللہ تعالیٰ نے میرے نبی کریم علیہ السلام نے قرآن ایک امی آکھے الذین یتبعون الرسول النبی الامی فرمایا محبوبہ دنیا تے بچے لوگاں دے پڑھسن
کوئی دینی تعلیم کوئی دنیاوی تعلیم قرآن پڑھسن حدیث پڑھسن دیگر علوم پڑھسن لوگاں دے بچے اللہ اکبر تے علم پڑھن واسطے بچہ کئی چیزاں دا محتاج ہوندا ہے کاغذ دا محتاج قلم دا محتاج استاد دا محتاج مدرسے دا محتاج کاپیاں دا محتاج یہ ساری چیزاں علم واسطے ضروری ہے قلم بھی ضروری ہے کتاب بھی ضروری ہے استاد بھی ضروری ہے مدرسہ بھی ضروری ہے فرمایا کائنات کے سارے بچیاں واسطے علم پڑھن واسطے یہ ساری چیزاں ضروری ہے لیکن محبوبہ تو ہوئے جنوں نہ قلم دی محتاجی ہے نہ کتاب دی محتاجی ہے نہ استاد دی محتاجی ہے نہ مدرسے دی محتاجی ہے اللہ اکبر لوگ علم پڑھن وچ انہاں چیزاں دے محتاج لیکن محبوبہ تو کسے دا محتاج نہیں ہے بس میں پڑھاون والا وا تے تو پڑھن والا ہے میں پڑھاون والا تو پڑھن والا ہے اللہ اکبر اے مانا ہے امید مدرسہ بھی میرے نبی دا محتاج علم بھی میرے نبی دا محتاج کتاب بھی میرے نبی دی محتاج قلم بھی میرے نبی دا محتاج ساری کائنات کملی والے دی محتاج میرا کملی والا کسے دا محتاج نہیں اور علم بھی اوہے جڑا سرکار دی عظمت دے واسطے بندہ جناب والا پڑھے نبی پاک دی عظمت بیان کرے علم بھی اوہ اللہ دی بارگاہ وچ قبول ہے جنوں پڑھ کے بندہ نبی پاک دے ترانے گاوے سرکار دیاں نعتاں پڑھے جنوں پڑھ کے بندہ یہ آکھے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ او علم کوئی علم نہیں جنوں پڑھ کے بندہ نبی پاک دا در چھوڑ دے سمجھ آندی پئی ہے نا وہ جہالت ہے حضرات توجہ کرو یوسف علیہ السلام دا دور آئی اللہ تبارک و تعالی نے جدہ یوسف نے بادشاہ بنایا نا مصر دا حضرت یوسف علیہ السلام آپ بادشاہ بنے نا تے آپ فرمائے عرض کیتی مولا مینوں وزیر بھی دے مینوں وزیر دی ضرورت ہے تے اپنی بارگاہ چوں مینوں وزیر بھی عطا فرما اللہ فرمایا ٹھیک ہے میرا یوسف تینوں دینے ہیں وزیر مولا کتوں فرمایا مصر دے جنگلاں وچ لکڑیاں چندے پے لکڑ ہار ہے غریب او تیرا وزیر بناونا ہے ون انہوں پکڑ کے تے لے آ انہوں نوا دھوا کے تے اپنی وزارت واسطے منتخب فرما دے یوسف علیہ السلام بڑے حیران ہوئے مولا عجیب ماجرا شہری لوگ بڑے ناز کریں گے نسا بڑے پڑھے لکھے ہیں دیہاتی دیوال پہ ٹورنے جنگل دے وچ لکڑیاں چونا نالے والے پاسے ٹریندا پیا نبی نو او تیرا وزیر بناونا ہے ٹھیک ہے مولا جی میں تیری مرضی میں ٹر پاؤں گا مسلمانوں اللہ نشانیاں دتیاں یوسف علیہ السلام ٹر گئے انہوں پکڑن واسطے جداں جنگل وچ پہنچے غریب لکڑ ہارا سامنے نظر آیا جیڑیاں نشانیاں اللہ دسیاں اوے پائیاں جا رہی ہیں پھٹے پرانے کپڑے شکل بھی ایڈی چنگی کوئی نہیں جداں اللہ دے نبی قریب گئے بن کے سلام کیتا السلام علیکم اس جواب دیتا آکھن لگا سونا کون ہو یوسف علیہ السلام فرمایا میں نبی ہوں میرا نام یوسف ہے حیران ہو کے قدمت جائے کے آدھے غریب نوازا کرم کی تئی میں غریب دے بوئے تے آگئے میرا سونا مینو آکھو میں تیرے بوئے تے چل رہا آپ فرمایا میں آپ پہ نہیں آیا مینو رب ٹوڑ کے لے آیا ہے رب مینو تیرے بوئے تے ٹور کے لے قربان ونجا میں تیرے نصیباں تو لکڑیاں چنا نہ لیا جدے بوئے تے نبوت پہ چل کے آندی ہے نبی جدے بوئے تے ٹر کے آیا کھلوتا ہے او لوگوں اج کسے دے بوئے تے ایم پی اے آونے اللہ جاندا ہے فخر دی وجہ تو دے پیر زمین تے کوئی نہیں لگ دے نعرہ تکبیر کھڑے ہو کے استقبال کرو سید صاحب دا حضور قبلہ پیر صاحب تشریف لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اچھا
ماشاءاللہ ساری محفل نو سائیں رنگ لگ گئے. سید زادہ آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید ثناء اللہ شاہ صاحب بغدادی مدد اللہ اولادی ساری محفل دے اندر جلوہ گر ہوئے. میں انتظامیہ دی طرفوں محفل دی انتظامیہ دی طرفوں قبلہ پیر صاحب نو اس محفل پاک دے اندر تشریف لے آون تے مبارکباد پیش کرنا، خوش آمدید آکھنا. سب دوست تشریف رکھو، حضرت دا دیدار بھی کرو تے انشاءاللہ آپ تھوڑی دیر بعد اپنے نورانی بیان تو بھی سانو ساریاں نو ساڈے دلاں نو منور کرے سن. تشریف رکھو ماشاءاللہ. بیٹھو سائیں، بیٹھو بیٹھو. سبحان اللہ آکھو ایک کری ماشاءاللہ. سارے دوست بیٹھو. سبحان اللہ. ہن یوسف علیہ السلام ٹر کے کہندے بوئے تے گئے. بولو لکڑیاں دا کاروبار کرن والا غریب لکڑہارا جڑا جنگل دے اندر پیا لکڑیاں چونے. وزیر منگیا تے رب ٹوریا اس غریب دے بوئے تے. ون یوسف اونوں جنگل وچوں پکڑ کے لایا. مصر دی تیری وزارت واسطے میں او دا انتخاب کیتا ہے. یہ جڑی گل میں تانوں دسدا پیا نا، امام فخر الدین رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر وچ پہلے پارے دے اندر یہ گل لکھی ہے. توجہ نال ذرا گل سننی. ہن آپ او دے بوئے تے پہنچ گئے. نصیب ہے نا، قربان جاواں شہنشاہ حسن. آہا کائنات حسن دے شہنشاہ حضرت یوسف علیہ السلام او دے بوئے تے گئے. جتنے بھی سونے نا، لیکن میرے محبوب دے حسن دی زکات ہی نہیں. یوسف علیہ السلام دا حسن بڑے سونے، حضور دے حسن دی زکات ہی کوئی نہیں. آہا حضور والا وہ اعظم چشتی آئی نا، اس ایک بڑی پیاری گل کیتی ہے. وہ کہندا ہے سمجھا نہیں ہنوز میرا عشق بے سباب. سمجھا نہیں ہنوز میرا عشق بے ثبات. یا رسول اللہ تو کائنات حسن ہے یا حسن کائنات. حضور بوئے تے چل کے گئے. یوسف علیہ السلام لکڑہارے دے سلام کیتا، جواب تعارف کرایا. وہ قدمہ تے ڈہ پیا، فرمایا چل. ہن نال لے کے ٹرے لجپال، نال لے کے ٹرے لکڑہارے نے. راہ چن جناب والا جدوں آپ لئی آندے یوسف علیہ السلام دے دل وچ بھی یہ آواز پیدا ہوئی، میرے اللہ یہ کی کمال ہے جدے ول مینوں توڑ کے آئے ہیں؟ کیڑا یہ کمال ہے جدے بوئے تے مینوں چلا کے آئے ہیں؟ میں تیرا نبی ہاں، اس غریب لکڑہارے دے بوئے تے لے آئے ہیں. یہ کمال کی ہے، کوالٹی کی ہے؟ ایمان والے ہو. اللہ فرمایا میرے یوسف چل میں تینوں دسنا یہ کی کوالٹی ہے. ہن او لکڑہارا اپنی قسمت تے ناز کردان دے. یوسف علیہ السلام جدا اپنے محل مبارک دے اندر پہنچ گئے. اللہ اکبر. وزارت واسطے انتخاب کر لیا. لوگوں نوں پتہ چل گیا اے وزیر ہے. حضرت یوسف علیہ السلام اللہ دی بارگاہ وچ عرض کیتی، میرے اللہ مینوں دس تے صحیح ہے کیوں میرا وزیر بنایا؟ ایدی کوالٹی کی ہے؟ رب فرمایا یوسف ذرا ماضی یاد کر، او ویلا یاد کر جدا تسی بکدے بکاندے مصر دے بازار چاہے آوے تہاڈی بولی لگی آئی. اللہ اکبر. تے عزیز مصر خرید کر کے تانوں اپنے گھر لے کے آئی. یاد ہے مولا مینوں یاد ہے. فرمایا اے بھی یاد ہو سی عزیز مصر دی بیوی عاشق ہو گئی جی مولا یاد ہے. 7 مکانہ جنہاں دا آپس وچ ایک دوجے نال تعلق
او دے وچ 7ویں وچ لے کے گئی، جداں لے کے گئی گناہ دی دعوت دتی، یاد مولا یاد تے تساں آکھیا میرے اللہ میں نبوت دا خاندان، میرا دادا بھی نبی ہے، میرا باپ بھی نبی ہے، میرا اللہ اکبر سارا خاندان نبوت ہے، میرے اللہ میری چٹی چادر نو داغ نہیں لگنا چاہیے۔ میں آکھیا میرا یوسف دروازے وال توجہ کر، ویکھ میں اپنی شاناں دا اظہار کس طرح کرنا۔ پہلے دروازے تے آئے، تالا ٹوٹ گیا، دروازہ کھلیا، دوجا تیجا چوتھا، 7ویں تے جداں پہنچے عزیز مصر سامنے آ گیا، پچھو زلیخا انہیں کرتے نو ہاتھ پایا، پچھلے پاسوں کرتا مبارک چر گیا۔ اللہ اکبر، جداں عزیز مصر سامنے آیا، مائی صاحبہ پینترا بدل کے آکھیا اونوں لے آئے جنہیں تیری عزت تے ہاتھ پائے، میرا یوسف تو رو پہ آویں میرے اللہ، جے پیدا کریں تا نبیاں دے خاندان وچ تے جے ازماویں تاج الزام لگ دے پین، میں نو کے جواب دیواں؟ ایمان والے ہو، رب فرمایا یوسف گھبرا نہیں، اے سامنے پنگوڑے دے وچ جڑا بچہ لیٹے ہوئے اشارہ کر، ویکھ میں تیری شان کیویں پیا بڑھانا وا تے عظمتاں دے چرچے کیویں بلند کرنا۔ تسی اشارہ کیتا، بچہ بولیا ہو سکا، جے کرتا اگوں پھٹیا ہوئے تے قصور یوسف دا ہے، جے پچھو چریا ہوئے تے قصور زلیخا دا ہے۔ جدوں فیصلہ ہویا ویکھیا تے قمیض پچھوں پھٹی ہوئی آئی، فرمایا میرا یوسف یاد ہے، میرے اللہ مینوں یاد ہے۔ فرمایا میرے پیارے آ جنوں اج وزیر بنایا ہے، جدے بوئے تے ٹور کے لے گیا ہے، وہی بچہ ہے جنہیں تیریاں گوائیاں دتیاں، وہی بچہ ہے جنہیں تیری گواہی دتی آئی۔ تے میں رب اپنے پیاریاں نال نیکی کرن والیاں نو کدے ضائع کردا، اچھی بولو، کدے ضائع کردا نہیں۔ تینوں بوئے تے ٹور آندا ہے، اس تیری گواہی دتی آئی۔ ہن توجہ کر، یہ یوسف علیہ السلام دی شان ہے، ایک بچے گواہی دتی، رب دلوائی، اللہ نبی نو ٹور کے لے گیا، بوئے تے وزیر بنایا، تے میرا سونا مصطفیٰ اللہ دی قسم ہے، یہودی آ کے باندھے ہوندے ہیں حضور دی مجلس وچ، اس نیت نال باندھے ہیں۔ امام جلال الدین سیوطی نے لکھیا خصائص کبریٰ شریف وچ، اس نیت نال آ کے باندھے ہیں کہ کدے سرکار نو نچ آوے، چھینک سمجھدے ہو نا، چھینک ساڈی سرائکی چاہتے ہیں نچ آوے۔ میرے نبی دی سنت ہے کہ جدوں چھینک آوے بندہ آکھے الحمدللہ، کہ آکھے بولو اچھی بولو، کہ آکھے الحمدللہ، تے جڑا اگوں بیٹھا ہے وہ آکھے یرحمک اللہ، تیرے تے اللہ رحم کرے، ٹھیک ہے نا جی۔ وہ آکھے جنوں نچ آوے وہ آکھے الحمدللہ، اگلا بندہ آکھے یرحمک اللہ۔ یہودی اس نیت نال آ کے باندھے آن سرکار نو نچ آسی نا تے حضور آکھن الحمدللہ، تے اساں کو جواب چاکسوں یرحمک اللہ، تے جداں اساں یرحمک اللہ چاکسوں محبوب نو دعا دتی تے رب کدے سانو جہنمی نہیں رہن دین لگا، ہیں آہا آکھو سبحان اللہ، اچھی آواز نال آکھ سبحان اللہ۔ ہن مینوں اے دس، امام سیوطی رحمت اللہ علیہ لکھ گئے میرے نبی کریم دی مجلس دے اندر ایک یہودی بیٹھا ہوئے، سرکار نو چھینک آئی، میرے نبی فرمایا الحمدللہ، اللہ اکبر۔ جدا سرکار الحمدللہ آکھیا، میرے دوستو او دی زبان وچوں بے اختیار نکل گیا یرحمک اللہ۔ اللہ فرمایا جبریل جی رب جلیل، فرمایا بن میرے محبوب دی بارگاہ وچ جا کے کہے محبوبا تیرے دعا دے والے نو میں جہنم ساڑدا ہی نہیں، اے تینوں دعا دے بے میں جہنم ساڑا، میری رحمت دے خلاف ہے۔ ہدا کلا کہے میں تیرا غلام بناونے، کملی والے ہدا کلا کیا قدمہ تے دے گیا، کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ لوگو جے یہودی نبی پاک نو دعا دے وے، حضور دی شان وچ جملہ کہہ دے وے، دعا دے وے، اللہ جہنمی نہ رہن دے وے، تے جڑا پہلے مسلمان ہوئے سرکار دے ذکر دی محفل سجاوے، اپنے مکاناں نو لیٹاں لاوے جویں اج جاماں لائیاں، پیرو بھی فرمیندے بیان میرا بڑا دل خوش ہویا، اللہ دی قسم میں بھی ویکھیاں تے دل خوش ہویا، کیوں نہ خوش ہوئے؟ آ گئے سرکار میں بسم اللہ کرا،
سبحان اللہ آکھو. میں تھوڑے کو اگے ہاتھ کھڑے کرایا نے کری ول کرو چا مل کے پڑھسو ذرا محبت نال آکھو. آ گئے سرکار میں بسم اللہ کراں. آ گئے سرکار میں بسم اللہ کراں. مک گیا انتظار میں بسم اللہ کراں. ہن امام راضی یہ واقعہ بیان کر کے نا خدا دی قسم وجہ دے چاہ گئے تے جیڑا راضی اتھے کمال کیتا نا میرا دل کر دے تو سناواں جاگ دے بیٹھے ہو جیڑی گل راضی رحمت اللہ علیہ کیتی ہے نا میرا دل کریندا تو سناواں. آپ فرمائندے نے اس بچے ہتکاری یوسف علیہ السلام دے حق وچ گواہی دتی ہکیاری دتی نا. نبی تو اعتراض دور کیتا. نبی تو اعتراض جاگ دے بیٹھے ہو. نبی تو اعتراض دور کیتا تے ہسکے آئی تے رب انہوں وزیر بنا دیتا تے جن دی ساری زندگی کملی والے دی عزت دا دفاع کردیاں گزر جاوے نہ نبی پاک دی پاسبانی وچ گزر جاوے حضور دے بوئے دی چوکیداری وچ گزر جاوے. امام راضی آدا ہے علماء میں تھوڑی عزت نو سلام کرنا جنہ پوری زندگی کملی والے دے ناموس دی عزت اور حضور دے گھر دی عزت نبی پاک دی آل دی عزت نبی پاک دی اولاد دی عزت حضور دے صحابہ دی عزت حضور دی امت دے اولیاء دی عزت دی چوکیداری کیتی ہے. جدا قیامت وچ جاسن مڑ ویکھیا جاسی انہاں دا مقام شہیداں دا خون انہاں دے کلماں دی سیاہی دا مقابلہ نہ کر سکسی. کیوں؟ اے او طبقہ ہے جڑا میرے محبوب دی عظمت دا چوکیدار رہا ہے ساری. سنیو تانوں مبارک ہوے تانوں مبارک ہوے اللہ دی قسم ہے. نبی پاک دی نورانیت ہوے لوگ آدن تساں وکیل ہو ثابت کرو. حضور دے حاضر و ناظر ہون دا مسئلہ ہوے اساں ثابت کریے. نبی پاک دے علم غیب دی گل ہوے اساں ثابت کریے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں شاناں دا بیان ہوے اساں کریے. ساڈے کولوں جواب منگدے نے اوے مخالف بھی یاد ہے کہ کملی والے دی عزت دے چوکیدار ہی سنی ہے. آہا آکھ سبحان اللہ. ہن میں ایک فکر دیون لگا. توجہ کر توجہ ہے. ہن میں ایک فکر دیون لگا. 40 چک دے 2 بال ہوویں جٹاں دے ایک جاماں دا بال ایک دوجے گھر دا فیملی دا انہاں دے ماں پیو انہاں دے اپنے پتراں نوں پکڑ کے ملتان لے گئے. ونڈ کرنی ہے تساں اللہ واسطے. ایک جا کے ایک مدرسے داخل کر دیتا دوجے جا کے انوار العلوم داخل کر دیتا. قبلہ کاظمی کریم رحمت اللہ علیہ دے ادارے وچ اس بھی 8 سال لائے تے اس بھی 8 سال لائے. عالم بن کے دوویں جدا مار کی تے چاہے ایک سٹیج تے کھڑا ہو کے آدھا کلوتا ہے نبی ساڈے ورگے. 8 سال علم پڑھ کے آدھا کلوتا ہے نبی ساڈے ورگے. نبی نو تا دیوار دے پار دا پتہ کوئی نہیں جیدا نام محمد ہے وہ کسے شے دا مالک نہیں. ایک 8 سال علم پڑھ کے نبی دی برابری دا دعویٰ پیا کردا ہے جیدا نام محمد ہے وہ کسے شے دا مالک نہیں. تے دوجا کھڑا ہے دنیا تے آیا کوئی تیری نا مثال دا. سبحان اللہ کھو او دنیا تے آیا کوئی تیری نا مثال دا. میں لب کے لے آوا کتوں سونا تیرے نال دا. او دنیا تے آیا کوئی تیری نا مثال دا. تیری صفات دا کوئی بھی حساب نہیں. تو تے کتے تیرے غلام دا جواب نہیں. تو تے کتے تیرے غلام دا جواب.
نہیں ہورانو تو روپ ونڈے حبشی بلال دا او میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال. توجہ ہے صحیح؟ آکھو سبحان اللہ. محبوب دے بوے دی خیرات ہے اللہ دی قسم ہے پوری دنیا. سمجھ آئی نا؟ میں حضور قبلہ پیر صاحب دے قدمہ کھڑو کے شیخ فرید الدین عطار تے ایک بندے سوال کیتا. شیخ فرید الدین عطار صوفیاء دے اندر بہت بڑا نام ہے اور متقدمین اولیاء چاپ دا شمار ہے. کہیں سوال کیتا کہ تساں دیو نبی پاک پوری دنیا دے مالک ہیں، مختار کل ہیں، حالت آئی جو گھارے چ 2 مہینے چولہا نہیں جلدا، روٹیاں کوئی نہ پکدیاں، گھر اگ نہیں بلدی، کدے کدے پتھر پیٹ تے بن کے گزارا کردے ہیں. جڑا مختار کل ہوے او دی یہ کنڈیشن ہوندی ہے. اج بھی لوگ سیرت بیان کردے ہیں، جلسے سیرت دے، تے پتہ ہے کہ یہ نبی پاک دی سیرت بھی بیان ہوندی ہے. حضور صادق تھے، حضور امین تھے. میں کہ کیڑا تیر مارے آئی؟ یہ تو ابو جہل ہی یاد آئی. او یہ تو ابو جہل ہی مندا آئی. تو کیڑا تیر مارے؟ یہ سیرت پہ سرکار پیٹ پر پتھر باندھ کے گزارا کرتے تھے، گھر چولہا نہیں جلتا تھا. مطلب پتہ کیا ہوتا ہے؟ یہ گل حقیقت ہے، لیکن جڑا مطلب ذہن وچ ہوندا ہے وہ غلط ہوتا ہے. گل حقیقت ہے سرکار دے گھر کدے چولہا نہیں جلدا، لیکن مطلب غلط ہے. مطلب کیا ہوتا ہے انہوں دا؟ حضور تا مجبور ہیں، حضور دے ہاتھ پلے شے کوئی نہیں تاں چولہا نہیں جلدا. سمجھ آئیے نا؟ اے مفہوم ہوندا ہے ذہن وچ، اور اے مفہوم رکھ کے امت نو درس دیتا جاندا ہے. میں اج جانیاں بھی یہ گل کیتی ہے. میرے قبلہ پیر جی علامہ محمد اقبال کو ایک بندے سوال کیتا، گل سنیا ہے ذرا. اس کا نبوت دا مفہوم دسو سائیں، نبوت دا کیا مفہوم ہے؟ اقبال آخیا نہ میں عارف نہ مجدد، نہ محدث نہ فقیہ. نہ میں عارف نہ مجدد نہ محدث نہ فقیہ، مجھ کو معلوم نہیں کیا ہے نبوت کا مقام. ہاں مینوں کورا بھی نہ سمجھے آئے، ہاں مگر عالم اسلام پہ رکھتا ہوں نظر. اللہ نے مینوں یہ نظر دیتی ہے، ہاں مگر عالم اسلام پہ رکھتا ہوں نظر. فاش ہے مجھ پہ ضمیر فلک نیلی فام. اللہ مینوں یہ نظر دیتی ہے کہ میں زمین آسمانہ دا ضمیر جاننا. میری نظر آسمان کراس کر جاندی ہے. اگلی گل بڑی عظیم ہے. اقبال کیا توجہ کر، وہ نبوت ہے مسلمان کے لیے برگ حشیش. میں اس نبوت نو مسلمان واسطے درخت دے سکے پتے دی طرح سمجھنا. درخت دے سکے ہوئے پتے دی طرح جڑا کٹ کے زمین تے ڈھہ پوندا ہے اور لوگاں دے پیراں تلے روندے آ جاندا ہے. میں اس نبوت نو اس درخت دے سکے ہوئے پتے دی مانت سمجھنا. ہونا جس میں قوت و شوکت کا پیغام، اور جس نبوت وچ قوت نہیں، جس نبوت وچ اختیار نہیں، جس نبوت وچ روب نہیں، جس نبوت وچ جلال نہیں، او درخت دے سکے پتے دی مانے دے. میں آنا ظالما او تیرا نبی ہو سی جڑا کچھ کر نہیں سکدا. میرا نبی ہوئے جدے اشاریاں تے کائنات چل دی پئی ہے. اچھی آکھو سبحان اللہ. لوگو محبت نال آکھ دیو ذرا سبحان اللہ. توجہ ہے بابا؟ آکھو محبت نال ذرا سبحان اللہ. یہ میرے آقا کریم دیاں شان ہیں. حضور دے اشاریاں تے کائنات چل دی. حضور سائیں چولہا نہیں جلدا. شیخ فرید الدین عطار تے سوال ہویا. آپ سوال کرنے والے دی نیت بھانپ گئے. آپ فرمایا ہوئے کدے براتاں چڑھ دیاں ڈٹھیاں نہیں. میں اپنی زبان چاہاں کدے جنجاں چڑھ دیاں ڈٹھیاں نہیں. شیخ فرید الدین عطار انہوں آکھا کدے جنج چڑھ دی ڈٹھی ہے ہی؟ اس کا کسیں ڈٹھی ہے. فرمایا دولہا گھوڑے تے سوار ہوندا ہے. جی جی برات نال ہوندی ہے، لوگ پیسے سٹیندے نے دولے تے. لوگ براتی دوجے چاہیندے نے، کدے دولے نوں ہی چاہیندے ہیں ڈٹھا ہی. سمجھے نہیں ہو تو میری گل نو ہے قدر نہیں کیتی گل دی، ذرا غور کرو. عاشقو جھوم اٹھو. اس آکھیا کدے جنجاں چڑھدیاں ڈٹھیاں نہیں؟ سائیں ڈٹھیاں. دولے دے سر تے ویلا لوگ سٹدے نے، کدے ویکھیا ہی؟ اس آکھیا بالکل ویکھیا ہے.
وہ سکا براتی چاہیے پیسے کدے دولے نو چاہیے جتھے ہی سکا کوئی نہ فرمایا اللہ کائنات دی جنج چاڑیے تے دولا محمد کریم ہے اے دنیا دی کے اوقات ہے اے تا براتیاں دوں اللہ پاک نے کملی والے دے سر انور دی ویل دتی ہے او میرے محبوب تا ہوئن جنہاں اما عائشہ نو آکھیا عائشہ جے میں چاہواں پہاڑ سونے دے ہو کے میرے پچھو پچھو دوڑن میں محمد کریم دی توجہ اس طرف نہیں اے تا میرے سر دی تے میرے قدماں دی خیرات ہے جڑی اللہ کائنات وچ تقسیم فرمائی ہے اٹھیا کو سبحان اللہ ایک حدیث سنا کے میں گل ختم کرا ایک بندہ آ گیا سرکار کو حاجی صاحب آدھے حضور کچھ دے ہو منگتا نواں نواں مسلمان دے تبرانی شریف دی حدیث سے ذمہ دار آخر لگا سائیں کچھ عطا کرو میری سرکار فرمایا سال معاشیتا جو تو چاہنا ہے مانگ لے جو تو چاہنا ہے مانگ لے میں آکھاں توانوں کہ جو تساں چاہتے ہو مانگ لو تو کوئی بندہ آکھے کاری صاحب مینوں ایک نویں موٹر سائیکل تے کٹا دیو میں تو دے چھوڑی ہیں جے میں آکھاں بھائی جو تساں چاہتے ہو منگو تے سوال جیڑا میرا دعویٰ ہے نا او دا تقاضا ہے کہ اگلا بندہ جو منگے میں دیواں کیونکہ میں اگلے دی چاہت تے چھوڑ دیتا نا کہ جو تو چاہنا ہے مانگ تے جدا میری طاقت تو ود منگسی میں نہ دے سکتا نا تے اے دعویٰ کون کر سکتا ہے جی دے ہاتھ سے کائنات ہوئے توجہ ہے سائیں او جی دے شہزادے پوری جنت دے مالک حسنین توجہ ہے میں اسلامک یونیورسٹی زمین دے ایک پروفیسر میں نوں گل کیتی آکھن لگا جی یہ جڑی سیادت ہے نا مطلب سید ہونا تساں دے دی بڑی فضیلت ہے دی کوئی فضیلت کوئی نہیں گل ساری نماز روزے دی ہے بس نماز روزے تے گل مک دی ہے جن دے عمل چنگے بس وہ ٹھیک ہے باقی اور گل کوئی نہیں ایویں تساں چائی پٹی رکھ دیو سید تے ہاتھ چوم دیو کی فضیلت میں تو کوئی نہیں پتا میں کہ اے دس کتنے عرصے تو نمازی ہیں یقین منو میں گل کیتی میں کہ کتنے عرصے تو نمازی ہو سائیں آکھن لگا الحمدللہ تقریباً 20-25 سال تو نمازاں پڑھ رہے ہیں میں کہ جتنیاں پڑھیاں نہیں کہیں ایک دے بارے آکھ سکدا کہ میں گارنٹی دینا میری قبول ہے کسے ایک دے بارے گارنٹی نال آکھ سکدا قبول ہے آدھا کوئی نہ میں کہ اے سینے تے ہاتھ رکھ کے آکھ سکدا کہ میں جنتی ہاں جنے کوئی نہ کہ میں کہ حسنین دی کہ عمر آئی 3 یا 4 سال دی عمر آئی جدا میرے نبی فرمایا میرا حسن بھی جنت دے جواناں دا سردار ہے تے میرا حسین بھی جنت دے جواناں دا سردار ہے مینوں دستا بھلا حسن حسین اس ویلے تائیں کتنیاں نمازاں پڑھیاں سبحان اللہ آکھو اٹھی آکھو محبت نال سبحان اللہ میں آکھا تو ساری زندگی نمازاں پڑھیں روزے رکھیں حج کریں زکات دیویں نہ کسے نماز دے بارے گارنٹی نال آکھ سکدا ہے قبول ہے نہ حج دے بارے وچ گارنٹی نال آکھ سکدا ہے قبول ہے نہ تلاوت قرآن دے بارے ساری زندگی عبادت کرتا رہے تینوں پتہ کوئی نہیں میری قبول ہے کہ نہیں انہاں دی برابری دے پیا دعوے کرنے ہو جنہاں نوں پنگھوڑیاں وچ کملی والے نے جنت دا سردار بنا دتا ہے جنہ دی اما جنت دی سردار کائنات دی سردار جنہ دا باپے دائے مقام اللہ دی قسم میرے نبی فرمایا یا علی انت قسیم الجنت و قسیم النار او میرے علی جنت بھی تو تقسیم کرنی ہے تے جہنم بھی تو تقسیم کرنی ہے آکھو سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ میں مرید ہاں علی دا میرا پیشوالی جدا پیشوالی ہے مل کے آکھو میں مرید ہاں میرا پیشوالی میں مرید ہاں علی دا او میرا پیشوالی میرے پیر علی دا منگتا دنیا دا ہر ولی میں مرید ہاں علی دا او میرا پیشوالی
حضور والا نبی فرمایا مانگ جو تو چاہنا ہے، مانگ جو چاہنا ہے مانگ. اگو نو پتا کوئی نہیں جو دربار کتنا بڑا ہے. نواں مسلم آئی کوئی پتا کوئی نہیں، اونوں کوئی نہیں پتا. حضرت علی آدن میرے دل وچ رشک پیدا ہویا، علی اج جے اگو تو اوویں آنا مڑ منگن دی چاہ آ جاوے. سرکار فرمایا جو تو چاہنا مانگ. آدھا سائیں ایک تودا دیو چا اونٹنی دا بچہ، اونٹنی دا بچہ دے دیو. سرکار آکھا بیت المال چ علی نو دے. جدو لے کے ٹریا نا میرے نبی مسکرا کے فرمایا اے دے نالو تا بنی اسرائیل دی او بڈھڑ چنگی آئی جائے موسیٰ کولو جنت مانگ لئی آئی. جنوں پتہ ہی نہیں بھئی تو لمنا کیویں. خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دن او جنت میں دے کے لکھے جتھے تو ہی نظر نہ آوے، او دوزخ مینوں لکھ بہشتاں جتھے تو مکھڑا دکھلاویں. اکھی خونی رنگ بھریاں تو کچڑ برے گل لاویں. آنکھ فریدن مینوں رکھے اٹھائی جتھے تو بھی پھیرا پاویں. سبحان اللہ. ہن کی ہویا؟ او تا ٹر گیا پر صحابہ قدم نپ لے آکھیا یا رسول اللہ دسو تا صحیح او بڈھڑ کے آئی مائی کیڑی آئی جنہیں موسیٰ کولو جنت مانگ لئی؟ سانو واقعہ تا سناؤ واقعہ کے آئی. مسلمانوں میرے نبی فرمایا جدا مصر وچوں اللہ حکم دیتا میرا یوسف میرے موسیٰ قوم نو لے کے کنان ون فلسطین ون تے یوسف علیہ السلام دی قبر دریائے نیل دے اندر آئی ہوئی ہے. یوسف دی قبر دا تابوت بھی لے کے فلسطین جا تے دفن کر دیویں. ہن دریائے نیل دا پانی اتے آیا ہوئے. حضرت یوسف نو پتا موسیٰ نو پتا کوئی نہیں کہ یوسف علیہ السلام دی قبر کتھے. اللہ اکبر. حضرت موسیٰ نے اپنی قوم دے بڑے بندیاں نو سد کے پوچھیا لوگوں جان دے ہو جو یوسف علیہ السلام دی قبر کتھے؟ سارے آکھیا سائیں سانو پتا کوئی نہیں. ایک اما بڈھی ہے جی 200 سال تو عمر زیادہ ہے ہو سکتا ہے ہو جان دی ہوے کہ کتھے قبر. منجی تے چاہ کے اس مائی نو لے آندا گیا. جدا موسیٰ علیہ السلام دے سامنے آئی اللہ دے نبی آکھیا اما تینوں پتہ ہے یوسف دی قبر کتھے؟ آکھن لگی جے نبی اللہ مینوں پتہ ہے. فرمایا دس میں اللہ دے آدر نال انہاں دا تابوت لے کے فلسطین ونجنا ہے کتھے؟ اس آکھا سونیا پتہ وی ہے دسے ساں بھی صحیح لیکن بغیر قیمت دے نہیں قیمت ضرور لے ساں. ایویں نہیں دسیندی قیمت لگ سی. توجہ ہے یہ میں آخری گل پہ کرنا. کلیم اللہ آخیا دس کے قیمت ہو سکا جنت چاہیے. آہا کے چاہیے؟ بولو کے چاہیے؟ جنت. حضرت موسیٰ علیہ السلام یہ نہیں آخیا اما توحید تو کوئی نہیں پڑھی ہوئی. وہ چلو دنیا دی کوئی چیز منگیا میں تو آٹا دال کر دے وہاں جنت وہی منگنی ہے. تینوں نہیں پتا اللہ تو علاوہ کہیں کو نہیں منگنا چاہیے. تیری توحید نو دھکا لگ جاسی تیرا ایمان خطرے کہ میرے کو جنت منگتی پئی. واہ مولوی ہو تہاڈی توحید. قربانی دیاں کھلاں اللہ کو نہیں منگتے. لوگوں دیا دکانوں تے چندیاں دے بکس رکھتے ہیں. یہ توحید دے خلاف کوئی نہیں. قربانی دیا کھلاں پیشگی بن کے پرچیاں کٹ کے پہلے دے آدھے تھوڑی کھال دی پرچی میں پہلے کٹ کے آندا پیا کھال مینوں دے ایک کری تے کٹھے ہو کے کھلے میدان چاک مولا اسا توحید دے ٹھیکیدار ہیں. کھال تا ایک دے اسا دوجیاں کولوں تا منگنی کوئی نہیں. چلو ہکا سٹے کھاتا تا مکے نہ ول کہیں دے بوئے تے ونجن دی لوڑ ہی نہ ہوے. کھلا منگن واسطے قربانی دیاں دیو سائیں چندے دیو تے جے نبیاں ولیاں دے بوئے تے کوئی غلام سرکار دے بوئے تے آ جاوے ہیں تے آکھے تے غریب نوازا کرم کرتے موڑ پتہ ہے کہ اے جی مشرک ہو گئے. واہ تہاڈی توحید صدقے وننا. لوگاں کولوں منگنا جائز ہے اللہ دے محبوب کولوں منگنا نہ جائز ہے. خدا سمجھ کے کوئی بھی نہیں منگدا. توجہ کرے آئے ہن پتہ کہ ہویا او سکا جناب والا جنت چاہیے. جنت
کلیم اللہ اے کوئی نہیں آکھے اما میرے کولو کی ہے میں تینوں کیویں دے سکدا آخرت دا معاملہ ہے فرمایا اما چا تیری جنت ہو گئی جنت تیری ہو گئی ساڈی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڈی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی کرم کیتا حسنین دے نانے ساڈی جنت پکی ہو گئی اللہ اکبر حضور والا پتہ کیا ہویا جدا مائی آخیا نا جنت چاہیے سرکار موسیٰ علیہ السلام فرمایا اما ہو گئی تیری جا تین جنت دی ہوں دس کتنے مائی بھی کوئی گنا دی پکی آئی اس کا حال ہی بھی نہیں دسیں دی فرمایا کیوں اس کا کلی جنت نہیں چاہیے جنت وہ مقام چاہیے جتھے تساں ہوو تواڈے نال ہوواں جتھے تساں ہوو تواڈے نال ہوواں اے مقام دیو تا دسینیاں ورنہ نہیں دسیندی موسیٰ علیہ السلام جلالی پیغمبران آپ آکھیا اما چنگی ود نہیں گئی جنت منگی ہے دے چھوڑیے گل مک گئی ہونا دیئے بھئی او مقام جتھے نبی رامن میں رواں تو نال اے نبیاں دا مقام ہے اتھے دوجا کوئی نہیں رہ سکتا ہو سکا نہیں مڑ میں دسیندی نہیں پوچھ لو میں نہیں دستی جداں تکرار ودیا نا تے موسیٰ علیہ السلام جلالی اچھا ایمان نال دسو اللہ نبیاں نو لوگاں دا محتاج رکھدا ہے بنائیندا ہے اللہ جبریل نو تے بھیجیا کلیم اللہ جے مائی وددی پئی ہے تے میں کوئی تینوں محتاج بنایا میں دسینا کتھے قبر کڈ تبوت تے لے جا فلسطین اللہ فرمایا نہیں موسیٰ جے پوچھنا ہی تے اسے کولوں ایسے اما کولو تو پوچھنا ہے ہن تکرار ود گیا اللہ فرمایا جبریل ون میرے کلیم نو آکھ آتے ہا ذالکا اے جو آڑی گئی ہے شودی تے تیرا کچھ گھٹدا پیا جو منگدی ہے او دے جا آکھو سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ ہن میرے دوستا توجہ کر جس سونے دے میلاد دی محفل تے آیا بیٹھے میں گل ضرور کرساں نگر نگر گلی گلی روشنائیاں آکھو سبحان اللہ نگر نگر گلی گلی روشنائیاں آکھو سبحان اللہ محفل تے رحمتاں رب دیاں چھائیاں آکھو سبحان اللہ اج پاک نبی دا میلاد ہر مومن دا دل شاد پورا عرشوں سیر گامن آیا آکھو سبحان اللہ پورا عرشوں سیر گامن آیا حضرت موسیٰ نے تا لڑ کے جھگڑ کے دیتا نا وہ مقام بھائی جتنے نبیاں رانا ہے چلو بھائی تو ہی آ جا اللہ دے آکھن سے تے میرے کملی والے پتہ کہ میں فیض ہے سرکار دا حضرت صوبان آئے بڑے پریشان سرکار آکھیا کیوں اس کا سونا تواڈے بغیر جھٹ نہیں لگدا ایک سیکنڈ نہ ویکھاں گھر بیٹھے چین نہیں آندا ایک خیال نے اج تڑپا دیتا ہے جداں قیامت ہو گئی سی تساں سب تو اعلی مقام تے ہوسو تے میں غریب جنت وچ ویساں تے میں کتھے تے تساں کتھے میرا کیویں گزارا ہوسی سمجھ آئی موسیٰ علیہ السلام دی طرح میرے نبی یہ نہیں آکھنے بھائی تو جنت تے اکتفا کر لویں جیڑی مل بنی سرکار آکھن سرکار پتہ کہ فرمایا صحیح بخاری حدیث ہے نبی فرمایا سبحان کلی تیری میں گل نہیں کردا پیا پوری امت دی گل پیا کرنا پوری امت دی المرء مع من احبا جدے نال پیار ہو سی قیامت اسے دے نال ہو سی میری امت دا جیڑا بندہ میرے نال پیار کرے سی میں جتھے بھی ہو ساؤں میرے نال ہو سی آکھو سبحان اللہ موسیٰ علیہ السلام تا جھگڑا کرن لگ گیا نا اما نال کہ اما او نبیاں دا مقام ہے او دا تقاضا نہ کر دیکھ میرے محمد کریم دیاں سخاوتاں دیکھ میرے آقا دیاں لجپالیاں لوگوں قیامت تک واسطے اللہ دی قسم سرکار انتظام کر گئے اپنی امت دا
اج دنیا دے ایک ایک خطے تے سید موجود ہے. کیوں؟ میرے نبی فرمایا ہی النجوم امان لاہل السماء واہل بیتی امان لامتی، ستارے آسمان واسطے نجات امان تے میری آل میری امت واسطے باعث نجات ہے. اس سادات دا وجود اللہ دی قسم ہے ساڈے واسطے باعث رحمت ہے. کیوں کہ انہاں دی وجہ تو ساڈے تے عذاب نہیں آندے. میں سی عرفی پڑھ کے سلطان صاحب دے شعر دا ایک آکھیا نے، چلو حضرت باؤ سلطان دا ایک شعر پڑھ دینے ہیں. سبحان اللہ آکھو سبحان اللہ. حضرت سلطان صاحب کہنے نے چڑھویں چنا اٹھ کر رشنائی تارے ذکر کریں لے تیرا تیرے جے چن لکھاں چڑھ دے تے سانو سجنا باج ہنے راہو او ساڈا تن مدینے چڑھیا جتھے قدر نہیں کچھ تیرا خاطری اساں جنم گوایا باؤ اوہ یار ملے ایک پھیرا. حضرت پیر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ سندیلہ شریف سندیلے علی انہاں دے ایک خلیفہ ہے غالباً میاں شیر محمد صاحب، انہاں ایک سی عرفی لکھی ہے بڑی پیاری ہے. او دا ایک شعر ہے، او بھی سن لو. آپ فرمانے لام لوکاں تو چوری بتا یاد گڈیندی ڈونڈا جنگل بیلے پئیاں پیندے مرندی. لام لوکاں تو چوری او پئیاں یاد گڈیندی ڈونڈا جنگل بیلے پئیاں پیندے مرندی. اگاں عشق نے لایا سکھ سون لا دیندی تیرے باج وے ڈھولا پئیاں پیندے مرندی. حضرت سیدنا پیر مبارک علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ آپ دا بھی ایک نعت دا شعر سن لو، ذوق ہے. آپ فرمانے میں شاہ عربی ویڑے آیا گھر ساڈے شادیاں. سبحان اللہ کو شاہ عربی ویڑے آیا گھر ساڈے شادیاں. یہ کیوں نہ ہو شادیاں؟ یہ شادی نہیں حضور دی. میں نو چڑھ کے گیا میں پہلے تو ایک بندے نعت پڑھی تو مینوں دے مصرے دو یاد ہیں بڑھ کیا بات ہے چس آ گئی. میں اس کو دوبارہ فرمائش کر کے سنی. پیر صاحب دی نعت بھی میں سنائی نا ایک مصرا انشاءاللہ ضرور سنائی سا تے اس جیڑی نعت پڑھی ہے نا او دا بھی ذرا سن لو. او آد ہے سائیں دا میلاد جوئے سبحان اللہ سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو شادی حضور دیے بن ٹھن کے آؤ لوگو. سبحان اللہ کھو سائیں دا میلاد جوئے عید الفطر نالوں عید الاضحیٰ نالوں بڑا مقام عید میلاد النبی ہے کیونکہ تمام عیداں اس عید دا صدقہ نے. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو او سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو شادی حضور دیے بن تھڑ کے آؤ. شاہ عربی ویڑے آیا گھر اساڈے شادیاں. شاہ عربی ویڑے آیا گھر اساڈے شادیاں لگڑے ویڑے آوسایس ہو گئیاں آبادیاں. اے جامو اج سید بوئے تے آیا نے تواڈیاں آبادیاں ہی آبادیاں اللہ دے حکم نال. اللہ دی قسم ہے
غوث پاک دا ایک بندہ مرید ہویا تو اس آکھا سائیں چور ہاں، اے اولاد ان غوث پاک دی، توجہ کرنا، چور ہاں تے عادت بڑی پرانی، آپ فرمایا چوری چھڑے سے چوری، اس آکھا سائیں کوشش کرے ساں وعدہ کرنا کوشش، آپ فرمایا گل اے وے تے دوجا اے وی نال ہی جتھے اذان دا ٹائم ہوے اذان ہی دے سیں، اس آکھا سائیں دے ساں، کچھ دن صبر کیتی رکھو، ایک دن کہیں چنگے وڈے گھر نو لکیا نا تے سامان آئی کچھ چوکھا کٹھے کریندے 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 صبح ہو گئی تے اٹھائیں اجے گڈڑی بنہیندا ودائی تے مؤذن بارو اذان دتی اللہ اکبر، بیلی دے پیراں تلو زمین نکل گئی، اس کا پیر نال وعدہ ہے اذان وی دیونی پوندی ہے، ہن کے کراں جے دینا تا فدینا، جے نہیں دیندا تو شیخ نال وعدہ جھوٹا ثابت ہوندا ہے، شہنشاہ بغداد حسنی حسینی سید بی بی فاطمہ دا دو طرفہ پتر، ایک گیلانی سید غوث پاک دی اولاد چوئن اور حضرت غوث پاک بی بی زہرا دے دوواں سمتا تو پتر ہیں، امام حسن ولوں وی امام حسین ولوں وی اور امام مہدی رضی اللہ تعالیٰ عنہ جڑے آخر الزمان امام ہیں، انہاں دا تعلق بھی امام حسن دی اولاد چوئن، باپ ولو او بھی حسنی ہیں، ماں ولو او حسینی حسن، سمجھ آئی نا؟ اچھا ہوں آخو کے کراں، اذان دیونی پوندی ہے، سامان رکھ کے آکھ آدھا ڈٹھی بیٹھی ہے، اٹھائیں کھڑو کے آدھا اللہ اکبر، وہ مالک مکان جڑا چودھری ملک جو بھی آئی اس علاقے دا، وہ اٹھیا نا، اس آکھا میرے مکان وچ کون پہ اذان دیندا ہے، او جو مکان کھول کے دروازہ اگلے مکان وچ آیا تے بیلی اذان کھڑا دے، وہ تا سیدھا قدم ہے، اس آکھا اللہ دی رحمت بن کے میرے بوئے تے آیا ہے، اس ویلے میرے گھر اذان دیون والیا مینوں اپنا مرید کر، سبحان اللہ آکھو، میری یہ جگہ کتنی خوش نصیب ہے، میرا مکان کتنا خوش نصیب ہے، میرے بوئے تے اذان دتی ہے مینوں مرید، اس آکھا بھائی گل سن، گل کراں کھری، میں تا چور ہاں، آیا میں چوری دی نیت نال، پیر نال وعدہ آئی، اس آکھا اذان دیویں، اس اذان دتی ہے میں دے دتی ہے، آئے ویکھ تیری گٹھڑی بدھی پئی ہے، سامان تیرے دی، اس آکھا مینوں کوئی نہیں پتا مرید کا، اس آکھا اتو ویکھ چھت پھاڑی ہوئی ہے، میں سن مار کے اتو چھت پھاڑ کے آیا، اس آکھا میں ہی وڈیریاں کولوں سندا آیا، رب دیوے تے چھتاں پھاڑ کے دیندا ہے، ہائے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرمائندے اساں سن دے آیو قدیمن حدیثاں، اساں سن دے آیو قدیمن حدیثاں، قریباں دے بیڑے وسیں دے محمد، اچھا ایسا کیا مینوں تا کئی شاید سمجھ کوئی نہیں، میں کیویں نو مرید کراں، اٹھاؤں کھڑو کے آواز دیتی اس شہنشاہ بغداد، میرا سونا دلدل پھس گیا، اے آدھے مرید کر میں کیویں کراں، غریب نواز کرم فرماؤ، شہنشاہ بغداد تشریف لے آئے، فرمایا او بچہ اے واقعتاً چور ہے، میرے نال وعدہ نبھایا اس تے میں شیخ ہاں جاندا نے میرا مرید ہو، اس کا سائیں میں اے داواں ہے اے بھاویں جو ہوئی ہے، فرمایا کہ دتا ہی دے وچ، اس کا کرامت ویکھی ہے، کیڑی دتی ہے، اس کا سائیں ترلے پایا تانوں بھائی میرے گھر آؤ، ٹائم نہ وے دتا، اے دی کرامت نہیں، اے آیا تے سونیا تو ہی آیا ہے، بی بی فاطمہ دا لال میرے بوئے تے آیا ہے، اے دی وجہ تو آیا نا، اے کچھ نہیں ہے نو بناؤ سب کچھ تے میں اے دا مرید ہے، تہاڈا مرید، پیر صاحب فرماندے نا، ویسے آندے پہ مینوں مصرے بہرحال کوئی اگا پیچھا ہو ونجے تو معاف کرے تو پیر صاحب اور دی مطلب نعت دے، روز ازل تو متھے لکھیا عشق عربی یار دا، اے اوہ گل ہے جڑی پیر میر علی شاہ فرمائیے کن فیکون تا کل دی گل ہے، اساں اگے دی پریت لگائی چکے لین کے ہوا گل، آپ فرمانے نے روز ازل تو متھے لکھیا عشق عربی یار دا، ساڈیاں اکھیاں اج نہ لگیاں مڈھو لا دیاں،
وہ ساڈیاں اکھیاں اج نہ لگیاں مڈوں لا دیاں جنت الفردوس بھی سینے لگی بات نسیم باغ امیداں دا چھڑیا کھل پھل چنے بغدادیاں وما علینا